اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعات من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقته وتمتعه فيها طويلا یا رب محمد صلی علی محمد و آل محمد دعا ہے ذکر آل محمد صدقہ میرے بھائی دی صفے عذاب چھائی اپنی بارگاہ قبول فرما مجلس صدا کری مرائل چے جتنے بیٹھے ہو خالی جھولی نہیں وجنا کچھ نہ کچھ چیز منگ کے بجائے ضرور امین نے شامل ہوئے بانیان دے مرحومین دے درجات بلند فرما حاضرین دے مرحومین دے درجات بلند فرما بیماراں نوں شفا عطا فرما بے اولاداں نوں جیون والے ماتمی عطا فرما ساریاں تے امین واجب ہے سارے امین شامل ہو بے گھر نوں گھر عطا فرما بے رزق نوں رزق عطا فرما حیدر بھائی دی زندگی دراز فرما بھائیاں دی زندگی دراز فرما والدین دا سایہ سر قائم دائم فرما عزت رزق بخت وچ مزید اضافہ فرما دور قریب توں ٹر کے آیا ایک ایک قدم عبادت شمار فرما ویلے تائیں کہیں عزادار کو موت نہ دے جے تائیں بھین تے بھرا عزادار نہ بنے لکھن دی ہک دعا ساریاں دعاواں دا نتیجہ دعا پردے والے وارث حجت قائم آل محمد دا جلد ظہور فرما صلوات ایسی تلاوت فرماؤ جو دعاواں قبول ہو جاویں صادق آل محمد چھواں ہادی فرمیندے جڑا بندہ ساڈی ذات تے خوش ہو کے درود پڑھے اندر رزق وچ کمی نہیں آ سکتی ڈھیر سارے بیٹھے ہو ایک صلوات پڑھو تے سارے بلند آواز دے نال تلاوت فرما اجازت ہے ذکر آل محمد دی ابتدا کیتی جائے چونکہ رات دا بھی ٹائم ہو گیا ہے کافی وقت ہو گیا ہے تو میں بانی دی حیثیت نال حاضر ہاں کوئی لمبی حاضری نہیں چونکہ جڑا ٹائم پڑھداں ڈکھے پڑھداں حویلی آلیوں ترائے بیبیاں ایسیاں گزریاں جنہاں وقت تو پہلے موت منگی ہے بسم اللہ کثرت نال مجلس صدا وچ سادات تشریف فرمائیں جاؤ جلدی ہے جت بھا بلدی ہے این ویلے اپنا آرام چھوڑ کے اپنا گھر چھوڑ کے صفی عزات اکبر دے بابے دی مجلس وچ جڑا زدار زینت بنے بیٹھے ہنج دی بہت قدر نے ہنج دی بہت عزت نے ہنج دا بہت رتبہ نے او بسم اللہ بسم اللہ او بابا جی بسم اللہ میرے تو بعد کسے تعارف تے محتاج نہیں ملک پاکستان دا عظیم اور معتبر نام جناب پیر محمد حسین شاہ صاحب تشریف فرمائیں رون والے عزداروں جڑے ہائے کر سکتے ہو مجلس بابا جی پڑسن ختم ہو سی کوئی اپنے گھر کتھائی ٹروے سی کوئی اپنے گھر کتھائی ٹروے سی بابا جی تے جڑی بی بی آندی نہ بکیے چوں وت واپسی تے بکیے نہیں وہدی کربلا وہدی ہے پتر دی قبر تے یاترا کیا دیے قبر چو باہر آ ماں زخماں دا علاج کہنا ہے مرحبا مرحبا یہ کچھ دیر لگدی عزدار دے رون قبر چو باہر آ ماں زخماں دا علاج گھن آئیے سارے زخم حیدر بھائی مولا محنت قبول فرمانے یقیناً قبول ہے بابا جی اتنی روحانیت علی مجلس پتران دی زندگی انہیں سارے زخم اکبر دے بابے دے ٹھیک ہوئے سن لیکن دو زخم نہ ٹھیک ہو سن جڑے آئے کر سکتے ہو بی بی آدی میرا لال سارے زخم جو ٹھیک ہو گئے نہیں اے دو کیڑے کیڑے زخم نہ سمجھو تو گلی کوئی نہیں سمجھ آو تے ستر زندگی دا رون موجود ہے کربلا دا غریب ماں دے گل وچ میں پا کے آ جن پہلا زخم ہے اکبر دی برچی دا مرحبا پہلا زخم ہے اکبر دی برچی دا بی بی آدی میرا لال دعا کیڑا زخم ہے بابا جی کربلا دے غریب ماں دے گل وچ میں پا کے آ دین اماں میرا دوا زخم ہے جڑی تھوڑے جنازے نال اوکھی گئی آ او شام وچ ٹردی رہی ہے بلو جڑی تھوڑے جنازے نال اوکھی گئی آ او بازار چا دی پتھر نہ مارو باغی دی نہیں میں نمازی حسین دی بھین تھوڑا اللہ برا تھوڑی کو کھولے تھوڑی مدد کرے میں زدارا تے ایک وینڈ پہنچاواں پہلی بی بی اے محمد دی زخمی دی جائیں وقت تو
پہلے موت منگی ہے، میں ایک ماتم والا وین کرنا ہے، میں ساری سترہ چھوڑ کے وین دے قریب آواں۔ دوسری او بی بی اے جے کو ویڑے ٹرن دا وال نہیں آندا، دوسری او بی بی اے شروع جے کو ویڑے چ شدا ٹرن دا وال نہیں آندا۔ ای بی بی کداں موت منگی ہے، یزید دربار ایک مینہ تخت بیٹھا ہے، بابا جی تو لے کے آخری عددار تھی ہر موئی چوہائی سننا چاہنا۔ یزید دربار ایک مینہ تخت بیٹھا ہے، فضا دی کانتے متھے علی دی علی دھی دا، ایک مینہ دے علی دی دھی، میں سنائے تڑا اکبر نال بڑا پیارے، جدا کھنا میں سنائے تڑا اکبر نال بڑا پیارے، اچھا وین کر گیا دی او کمینہ، میں کو موت آ جاوے آتا ہے کتے نال بولنا نہ پوئے۔ مرحبا مرحبا مرحبا، میں بسم اللہ کراں، اور بھائی نے جڑا وین میرے دی میں لائے، تیسری او بی بی اے جن دے کنا دی رات نہیں رک دی، باپ دا جنازہ گھر رچ ہووے ہر کوئی روندا ہے جویں دھی روندی ہے، بابا جی کوئی نہیں روندا، اور رون والے زدار و ماتمیوں جڑے دھیاں بھینی والے بیٹھے ہو او سر چاؤ، پھر دھی روندی رہندی ہے تے رشتہ دار جنازہ چاہ کے ٹر پوندے ہیں۔ فخر جیویں اے کائنات وچ پہلا جنازہ ہے جڑا پیاریا ہے تے دھی شام ٹر گئی ہے۔ بسم اللہ کراں، پہلا جنازہ ہے جڑا پیا رہا ہے تے دھی شام ٹر گئی ہے، رون والے عزاداروں تے حسین دی دھی جدا شام ونجن لگی ہے نا تے پیو دی بکھری ہوئی لاش تے دید پئی ہے، ہائے ہائے میں سطر پڑ گیا، جے کو سمجھ آ گئی ہے ان دی آئے بلند ہو گئی ہے، پیو دی بکھری ہوئی لاش تے دید پئی ہے تے پہلا وین کر کے رو رو کے پیا دیے، بابا میڈو دیکھ میں کیڑی مجبور ہاں، آج تیری لاش تے کھڑ کے میں تیری یتیم دی وعدہ کر کے آکھ رہی ہاں، کداں رسیاں لتھیاں میں والا سا۔ شام پہنچی، صبح دی مجلس شروع ہے، رات ہو گئی ہے، بھائی نے مجلس کراون تو پہلے کلینہ دے انتظام کیتا ہے، صاحبان دے انتظام کیتا ہے، جو اکبر دے بابے نو عزادار آرام نال سائے تلے بہ کے رو لے سن، رون والے عزاداروں جت حسین دی دھی قید ہی او زندان دی چھت کوئی نہ ہے۔ میں بسم اللہ کراں، اور عزاداران نے مظلوم کربلا جتنے سید بیٹھے ہو سرچوں میں وین کراں، اللہ نہ کرے کہیں دی دھی مردی پئی ہوئے، حضرت شاہ جی کہیں دی دھی مردی پئی ہوئے نا، فخر مردے لے او وصیت کریں دیئے، ماں کو آ دیئے، پیو کو آ دیئے، منت لوائے میری قبر تے میرے بھراواں نو ضرور لایا ہوئے، بہنا دا بھراواں نال بڑا پیار ہوندا ہے تے رو کے آ دیئے ہور کوئی بھرا آوے نہ آوے میرا نکا بھرا ضرور لایا ہوئے، کیڈا میر بندہ جن دی آئے نہیں نکلی، شام دا زندان ہے حسین دی قیدن دھی ہے، کربلا لے پاسے منہ کر کے آ دیے، بابا ادھر جو آنا اصغر کو ساتھ مت لانا۔ مرحبا مرحبا مرحبا، میں بسم اللہ کراں، ادھر جو آنا تو اصغر کو ساتھ مت لانا، اگلا وین کر کے آ دیے، جہاں میں قید ہوں بڑا اندھیرا، بارہ اور تیرہ سفر دی درمیانی رات، ترے دن پہلے ماتمی جوانوں باقر دا باب ظالم دے دربار چایا ہے، ساریاں سترہ چھوڑ دیتی ہیں، بابا جی جان دن جو میں کتنی سترہ چھوڑ کے وین دے قریب آ گیا، ایک مینہ دے ای شام دے زندان وچ کوئی وین کرن دیئے نہ سمجھو تا گل ہی نہیں، سمجھ آو تے ستر زندگی دا رون موجود ہے، ای شام دے زندان وچ کوئی وین کریں دیئے، چچا جی باقر دے بابے دی رات ٹپے مار کے ودیئے، او کمینہ کوئی ایک وین کریں دیئے، آدھے کوئی چھوٹی بچی ہے سید آدھے میرے پیو دے قتل دی اصل گواہ ہے، کوئی طریقہ ہے تری بھین نہ روے سید آدھے بابے دا سر دے، وقت میری بھین نہ روسی، بابا جی ظالم آدھے سجاد وعدو یا رات ود پیئے تو رو کے آدن سار دے بعد وات نہ ہو سی نہ رو سی، اچھا سجا تو زندان جا میں تیرے مظلوم بابے دا سر بھیجے نہ، کڑیاں لے ہتھاں تے فکر جی مظلوم بابے دا سر رایا، ترے جملے سنوں دے بعد وین کرا سنڈا لبیرا تھوڑی آواز کھولیں، کڑیاں لے ہتھاں تے مظلوم بابے دا سر رایا، بھائی جان جائیں چائے ہویا ہے او پترے جے کو چاہے ہویا ہے جڑے آرام چھوڑ کے جڑے گھر چھوڑ کے اکبر دے بابے دی مجلس وچ صفی آزاد دی زینت بنے بیٹھے ہو، اتنی آئے بلند کرے جو تھوڑی آئے دا گواہ قریب اللہ دا دار بن جاوے، جائیں چاہے ہویا ہے او پترے
जेको चाहियो आए ओ पियो है जेको मिलन पे वेंदे ओ धीए अदरशा सर चवे जाई चाहियो आए ओ पुत्रे जेको चाहियो आए ओ पियो है जेको मिलन पे वेंदे ओ धीए जड़ा अमीर बन के आया फिर सर झुका करके गुनाह दी माफी मंगे असा मिट्टी ते बह के क्यों वदे रोनिया जाई चाहियो आए ओनिया अखां चो राते जेको चाहियो आए ओनिया रगा चो राते जेको मिलन पे वेंदे ओंदे कन्ना मरहबा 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 बिस्मिल्ला करा बिस्मिल्ला मौला साया सलामत रखे जेको मिलन पे वेंदे उंदे कन्ना चुराते कड़िया ले हथां ते मज़लूम बाबे दा सर चाके बाबा जी पहला वैन करके मेरे मौला फरमाएंदे ओ मेरा करबला दा गरीब बाबा ओ मेरा अल्लाह रासी बाबा इन टाइम थोड़ा बहराना भी अजीम इबादत है सारे दिन दे थके हो अदादार ओ मेरा करबला दा गरीब बाबा ओ मेरा अल्लाह रासी बाबा ओ मेरा मुसाफिर बाबा बाबा एक बार अखी बाल कह दिया पुत्रां दा सलाम वे रोवना लिया ददारो इमाम दिया खुलिए सजा दी चिट्टी दहाड़ी ते दीद पिए जड़े हलके दे मातमिया जेंदा हाथ ला दे ओंदा हाथ उठना चाहिदा है पहला वैण करके आ दे सजा जवानी च दहाड़ी सफेद हो गई है आदे बाबा करबला द मैदान हिकला दा थोड़ी दहाड़ी सफेद होइया सैयदा दे लाल मेरी मजबूरिया मैं करबला अकबर दे सीने चो फल बरछी दा कटिया आदे बाबा मैं मने ना बरछी दा फल कढ़ना औखा है उच्चा वैण कर गया दे ढेर गए मावा नाल कदे कूफा दा बगार आदे कदे शाम मरहबा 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 हथ आज करो ते मैं मातमला एक वैण करा जै ते अली दिया नुहत दिया दी मोहर लगी हुई है रोवना लिया दा दारो फकर भाई जिंदान जो हुसैन दे जी बाबे दा सरहां दे नाल लाया बीबिया दी बाबा वक्त वक्त गल कोई वेला असा मदीने वसदे आसे आदिया बाबा तुस सफर ते वेंदे आवे वापस वाला दे आवे हर कहे को मिल दे आवे बाबा जदा मेरे को लाके बांधे आवे तुस आदे आवे मैं थकाया मेरे सीने ते संपा रो रो के आदिया तदा तो थकदा आवे आज मैं थक गईया आदिया बाबा मैं डोडे कमे को शाम रहा मरहबा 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 रोवन वाली अदारों बाबा मैं डोडे कमे नो शाम खा गई है आदि खड़ी है बाबा मैं डो देख मेरे मान मुक गए ना अल्लाह गवाए जड़े मातमी सर जाओ आखिरी वैण हुसैन दीदी बाबे दा सर जा गया आंद ना लाया चारी हो जे वैण की ते जो शाम दी नगरी हल गई है पहला वैण कर गया दिया बाबा कौन जाए ते को तेरा जरबा नाल माराया अगला वैण बाबा मैं घोंघड़िया नाल भजाया आदि बाबा दा पानी दे दे आए ना दा वेट छोड़े दे आए ना ओ जड़े निकिया धिया ले बैठे हो सर जाओ अगला इयो जिया वैन जिंदा ना हल गया है और रो रो के आदि मैं डो दे खमाए बुढ़ी हो गई या ये वैन करना हुसैन दीदी जरो प्रवाद की ता कड़िया ले हाथा दे इमाम ने भैन दा जनाजा चाहिए है शाम दी चौथी गली दा पहला मोड़ वाले चार अर्त सामने आ गया दिन बीमार कौन है हथा दे केड़ी शह चाहिए वदाए और रो रो के आ जाए मैं गरीब बेवतन हकड़िया पाई वदा चार साल दी ज़ईफ भैन अल्लाह मार अल्लाह मार अल्लाह मार ओ जड़े हलके दे मत बिस्मिल्लाह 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 मैं नौकरा और रो रो के आ जाए मैं गरीब बेवतन हकड़िया पाई वदा चार साल दी ज़ईफ भैन चाई वदा आदिन के दी अल्लाह दे नाज दसा इन्दे कन्ना तो रात क्यों है जेंदा हाथ ला दे हसर रखे रो रो के आ जाए जालिमा लई ना इन्दे दुर उतारे ना शिमर हर जगह एको तो
سماج مارلا ظالما لئینا عند دور اتا انشاءاللہ سالانہ مجلس سے